یا ربا محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد الجل یا سبحان القدوس عجل اللہ فرج الشریف آباد کر خدایا سخی خاندان کو رونق دے انہاں دی شاہی تو سارے جہان کو کعبے دی چھت تے سوہنا آلاوے سیاہ علم رونق دے بے مینار خدا دے مکان کو الیاس خضر اور یسوعی نے منتظر ہن بھیج دینا اپنے رسولاں دے مان کو اکھیاں کرن سونے دے رخ دی تلاوتاں صدقے میں تھیواں باہر میں ناطق قرآن تو بھی عباسی لقمہ بڑن ذوالفقار دا دے دے اذن تو وارث کلے ایمان کو چپ جے کو کھا گئی ہے بھیرا اور بھین دی چپ جے کو کھا گئی ہے بھیرا اور بھین دی ہن لڑن دے وفاواں دے اس آسمان کو ہن تک تے بس تبرے دی پھٹکار پوندی رہی ہن رب دے ہاتھ دی مار پوے شمرو سنان کو نالین دی تمنا ہے رب آوے روبرو نالین دی تمنا ہے رب آوے روبرو سجدہ کراں میں اُندی کفش دے نشان کو سجدہ کراں میں اُندی کفش دے نشان کو اللہم عجل لولیک الفرج یا سبحان القدوس عجل اللہ فرجہ الشریف الجل الجل